رب دے نبی حضرت سلیمان پیغمبر علیہ السلام دی بارگاہ دے اندر ملکہ سبا نے عرضاں کیتیاں رب انی ظلمت نفسی اسلمت مع سلیمان للہ رب العالمین۔ بڑے پیارے انداز اندر اللہ رب العالمین دی بارگاہ دے اندر حضرت سلیمان دے سامنے بلقیس نے اپنی شرمندگی دا اظہار کیتا اور رب العالمین دے سامنے سجدہ ریز ہون دیاں رب دے نبی دے سامنے وعدے کر لے۔ رب العالمین دے پیغمبر نے محسوس فرما لیا کہ اس ملکہ سبا نے یمن دی بادشاہ نے میرے رب نو من لیا، باقاعدہ ایمان دا اعلان کر دیتا۔ اللہ نو منن دے اس عورت نے فوری حق ادا کر دیتے۔ یہ عورت سمجھ گئی ہے میرا تخت 500 میل دور تو لے آنا، 500 میل دور تو میرا تخت یمن وچوں لے آنا، بادشاہ نہیں پیغمبر دی بارگاہ وچ پہنچنا، اللہ دے نبی دا تخت لے کے اپنے سامنے رکھ دینا اور ان دے وچ جیرے جواہرات دیاں تبدیلیاں بھی کر دینا۔ اللہ دے نبی دے سامنے ملکہ نے اعتراف کر لیا، اے اللہ دے نبی سلیمان میں سمجھنی ہاں تخت میرا ہی ہے اور میں محسوس کرنی آنا کہ تسی اپنی بادشاہی وکھان واسطے میں نے نہیں بلایا بلکہ رب العالمین دی بارگاہ دے اندر سجدہ ریز کرن واسطے بلایا ہے۔ میں ایمان لے آنیاں رب انی ظلمت نفسی و اسلمت مع سلیمان للہ رب العالمین۔ بڑے پیارے انداز اندر اللہ دے نبی پیغمبر علیہ السلام نے پھر یمن دے اندر انہوں رہائش عطا فرمائی۔ کچھ روایتاں میں چاہتا ہے اللہ دے نبی نے پھر شادی فرما لئی ملکہ نال، کچھ روایتاں ہیں چاہتا ہے شادی نہیں فرمائی۔ اگر شادی فرما لئی تے پیغمبر مہینے وچ 3 دن دے کول جایا کر دینے، رب دے نبی نے یمن دی بادشاہی دوبارہ عطا فرما دیتی اور ملکہ سبانو اس علاقے دا بادشاہ مقرر فرمایا اے ہوا جس طرح میرا نبی چاہتا ہے اسی طرح چلیا کر، تینوں اپنی مرضی دی میں اجازت نہیں دیتی۔ اللہ دے نبی دا تخت پھر ہوا دے اتے انج چلدا ہے جس طرح ہوائی جہاز ہوا وچ چلدے نے، انج رب دے نبی دا تخت چلدا ہے۔ اللہ دے نبی دی 1 مہینے دی مسافت دن اندر، 1 مہینے دا سفر رات اندر رب دے نبی سلیمان ہوا تے کر دینے، لیکن تخت دے اندر کوئی جنبش بھی نہیں آندی، تخت دے اندر کوئی ہچکولا بھی نہیں آندا، تخت دے اندر کوئی طوفانی انداز بھی نہیں آندا، تخت دے اندر ہوا دیاں لہراں میں تنگ نہیں کر دیاں، کیونکہ اللہ دے نبی اور جنات اور پرندے اور انسان تخت تے موجود رہندے نے۔ رب دے نبی اپنی کرسی تے تشریف فرمانے، ایک پاسے انسان بیٹھے ہوندے نے، دوسرے پاسے جنات تشریف فرمانے، رب دے نبی دے تخت تے پرندے پرواز کر رہے ہوندے نے کہ اللہ دے نبی دا تخت 1 مہینے دی مسافت 1 دن اندر اور 1 رات اندر 1 مہینے دی مسافت، انج کہلے 60 دنوں دا سفر اللہ دے نبی 1 دن تے 1 رات اندر کر کے تشریف لے جاندے نے۔ یمن اندر 3 دن تے 3 راتاں قیام کر دینے۔ آپ نے پھر یمن اندر بھی 1 شاہی محل تیار کروایا، پھر اللہ دے نبی بیت المقدس تشریف لے آئے نے۔ نال توجہ فرمائی ذرا، اللہ دے نبی بیت المقدس آئے نے، بیت المقدس دی تعمیر نو دا پروگرام بن گیا، اللہ دے نبی نے بیت المقدس نو تعمیر کرن دا ارادہ کر لیا۔ رب دے نبی ابراہیم خلیل اللہ نے جس طرح حرم نو تیار کیتا ہے، اے اللہ دے نبی باپ ابراہیم بھی نبی ہے، بیٹا اسماعیل بھی نبی ہے، دونوں باپ بیٹا نبی نے۔ اللہ
دے پیغمبر ابراہیم مستری بن گئے نے، رب دے پیغمبر اسماعیل مزدور بن گئے نے، اے باپ بھی نبی مستری بن کے کم کر رہا ہے، بیٹا نبی مزدور بن کے کم کر رہا ہے۔ اللہ دے نبی پیغمبر ابراہیم نے مستریاں دا کم سر انجام دیتا، بیٹے اسماعیل نے سر تے کارا تے پتھر تے اٹا چک چک کے اللہ دا حرم بنایا جنوں بیت اللہ کہندے ہو، جن دے والے ایک واری نظر ویکھیں زندگی دے گناہ معاف ہو جاندے نے، جن دے والے پہلی نظر ویکھیں تے دعاواں قبول ہو جاندیاں نے، جن دے والے ایک واری نظر بھر کے ویکھیں زندگی دے دھونے دھوپ جاندے نے، جن دے والے ایک واری ویکھیں تے انج ہو جاندا ہے بندہ جویں اج ماں دے پیٹ وچوں پیدا ہویا ہے، انج اللہ اس نبی دیاں تعمیر نو حرم نو شان عطا فرمائیاں نے۔ اللہ دے نبی پیغمبر حرم نو بنا رہے نے، حرم نو بنا دے بیت اللہ دی تعمیر دی واری آئی تے نبی سامنے آئے نے، بیت اللہ دو تعمیر نو دی سامنے آئی، اے واری آئی تے نبی سامنے آئے نے، اے مزدور بھی نبی ہے، مستری بھی نبی ہے، جدو سارا کچھ بنا لیا نہ رب دے نبی نے تے عرش دے رب والارضاں کی دیاں، اللہ دنیا دا اصول ہے نا کہ جیڑا مزدوری کر لوے ہوندیاں مزدوریاں دے دیتیاں جاندیاں نے، میری مزدوری بھی مینوں عطا فرما دے۔ اللہ نے فرمایا ابراہیم مانگتے صحیح کی منگنا ہے، تو میری مزدوری دا حق ادا کر دیتا ہے، اور میں تیریاں چولیاں بھرن دا حق ادا کرانگا۔ پھر رب دے نبی تے ہوندا بیٹا نبی ابراہیم نبی تے اسماعیل نبی انج حرم وچوں باہر نکلے نے، کوئی صفا دی پہاڑی دے قریب چلے گئے، اللہ دے نبی نے عرش وال چہرہ کر کے عرض کی تھی ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔ اللہ اکبر، حق چاچا یا علی زندہ باد۔ اللہ دے نبی پیغمبر حضرت ابراہیم نے عرش وال دعا کی تھی، ذرا تصور تے کر بڑھا جیا باپ تے جوان بیٹا، اے بھی نبی بابے نبی نے دعاواں کی دیاں، بیٹے نبی نے آمین کہن دا حق ادا کیتا، باپ دعا کرن والا بیٹا آمین کہن والا، عرش تو آواز آن دیئے میرے ابراہیم تیری مزدوری پسند آ گئی ہے، دس نہ کی چاہنا ہے میں کی عطا کرا، کہ اللہ دے پیغمبر عرض کر دینے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم، میرے سونیا ربا ایک تیرا نبی آن والا ہے، ایک تیرا محبوب آن والا ہے، ایک تیرا لاڈلا پیغمبر آن والا ہے، جن دا نام عرشاں تے محمد احمد تے زمین تے محمد ہے، رب العالمین کچھ اور نہیں منگدا، او جدوں آوے نا تے میری اولاد وچ مبعوث فرما، اپنے نبی نو تے بھیجنا ہی ہے۔ ذرا توجہ کر، مزدوری لین والا بھی با کمال ہے، مزدوری عطا کرن والا بھی با کمال ہے۔ فرمایا ابراہیم کوئی کم نہیں میرے واسطے، میں محمد نو تیری اولاد اور نسل اندر بھیج دیواں گا۔ اللہ دے نبی اے بھی نبی نے تے سلیمان بھی نبی نے بیت المقدس نو انج بنان دا ارادہ فرما لیا، بیت المقدس نو نو تعمیر نو دا ارادہ کر لیا۔ اللہ دے نبی نے بیت المقدس وال نظر ماری، نبی دی نظر بڑی کمال والی، نبی دی نظر بڑی بلندی والی، نبی دی نظر بڑی شان والی۔ ایک واری اللہ دے پیغمبر سلیمان دی نظر آصف بن برخیہ تے پہ جائے، تے آصف بن برخیہ ایتھے بہ کہ 2500 میل دوروں تخت لیا سکتا ہے۔ رب دے نبی دی نظر دا کمال ہے کہ اللہ دے نبی نے بیت المقدس نو ویکھیا نا، جڑا سارے نبیاں دا کعبہ ہے، ان دے ول ویکھ کے فرمان لگے کہ انساناں دا کم نہیں، اے ایڈا مشکل کام ہے یا فرشتے کرن تے یا جن، یا فرشتے کرن۔ آپ دا ارادہ یہ سی کہ دنیا تے جڑے نوادرات نے نا، ہیرے تے جواہرات تے پتھر،
انہاں ساریاں نوں اکٹھا کر کے میں بیت المقدس سے چلا دیواں۔ جڑے سمندراں دیاں تہواں وچ ہیرے جواہرات نے نا، جڑے سمندراں دے اندر نے، انہاں نوں بھی لیا کے میں بیت المقدس تے رب دے گھر تے لا دیواں۔ یہ پروگرام بن گیا تے جنہاں نوں آپ نے اکٹھا کر لیا، جن اکٹھے ہو گئے، آپ نے فرمایا بھی یہ رب دا گھر بنانا ہے، تسی نا توجہ کرنی ہے۔ جیڑا بندہ روح گردانی کرے گا، روح گردانی دا مطلب ہے گل نہ مننا، جیڑا بندہ نافرمانی کرے گا، روح گردانی کرے گا، سخت سزا دیواں گا، یا جلا دیواں گا یا قید کر دیواں گا۔ انہیں کون بول رہے ہیں؟ جیڑا بادشاہ اللہ نے جنہوں بنایا ہے، یہ نبی ہے تو جنہ دا بھی بادشاہ ہے۔ فرمایا یا قید کر دیواں گا یا جلا دیواں گا۔ توجہ کر لو، روح گردانی کرنے دی اجازت نہیں۔ جن سارے دیو ہیکل جن، جنہوں نے شیطان جن کہندے نے، خبیث قسم دے جن کھڑے ہو گئے، انہوں نے کہا حضور اسی حاضر ہاں، تسی آرڈر کرو۔ آپ نے فرمایا بیت المقدس نو انج بنانا ہے کہ اندے ورگی عمارت کائنات وچ کوئی نہ ہوئے۔ اینو جدو اسی نا اللہ دا پہلا گھر جڑا بیت المقدس ہے، اینو انج بنانا ہے کہ خوبصورت ترین فلسطین دے علاقے وچ تے اوتھے اس نو بناؤ، بہترین خوبصورت طریقے نال بناؤ، اعلیٰ اندی بلڈنگ ہوئے، پر شکوہ ہوئے، ہیبت والی ہوئے، پر جلال ہوئے، پر کمال ہوئے۔ انہوں نے کہا جی آرڈر کرو۔ فرمایا جتے جتے کو پتھر قیمتی ہوئے تسی وہ لیونا ہے۔ کچھ جنہاں نو لا دیو پتھر ڈھونڈن تے کچھ جنہاں نو لا دیو پتھر لیون تے کچھ نو لا دیو مزدوری تے کچھ نو لا دیو مستری بنن تے۔ یہ سارے کم ونڈ لو تے شروع کر دیو۔ انہوں نے کہا جی ٹھیک ہے۔ اللہ دے نبی روزانہ نا ایک دن وچ ایک واری بیت المقدس دے اندر آؤندے سن، اس محراب وچ آ کے کھڑے ہوندے سن، نالے عبادت کردے رہندے سن تے نالے جنات نو ایک واری انج کر کے ویندے سن۔ نظر نبی دی نظر دا کمال دیکھو، ایک واری نظر ماری ہے پورے جسم تے جنات تھر تھری مچ جاندی ہے کہ اللہ دے نبی کدے ناراض تے نہیں ہو جان گے، رب دے نبی کدے ساڈے کم تو پریشان نہ ہو جان۔ جنات دے اندر کرنٹ آ جاندی ہے، پورا کم مسلسل اس طرح ہی نا چلدا رہا۔ اللہ دے نبی نا کم کروان دے رہے بیت المقدس دا۔ دریا دے سمندران دے اندر جنات غوطہ زن ہو کے ڈبیاں مار مار کے پتھر کٹ کے لے آؤں دے سن، ہیرے کٹ کے لے آؤں دے سن، جوہرات کٹ کے لے آؤں دے سن، رب دے پہلے گھر دے اتے تعمیر واسطے لائے جاندے سن، اور انہی خوبصورتی نالوں نہ پتھراں نو جوڑیا جاندہ سی۔ انسان حیران ہو جاندہ سی کہ اے پتھر دوجے پتھر اتے کے میں کھڑا ہو گیا ہے، لیکن جنات نو اللہ نے لطافت عطا فرمائی ہے، وہ اتنی بلندی تے انہی ہیوی پتھر بیت المقدس سے چونہ نے لگائے۔ اللہ دے نبی دی بارگاہ وچنا ایک ہور اللہ نے شان عطا کی تھی کہ جیڑا پودا اچانک اگدا سی نا تے اللہ دے نبی انہوں پوچھ دے سن تیرا نام کی ہے۔ اللہ دے نبی انہوں پوچھ دے سن، ستے بندے بولو ذرا، اور میرے ایک باری بولو کی پوچھ دے سن؟ نبی دی شان ویکھو، او سلام عرض کردہ سی پودا درخت اپنا نام دستا سی تے پھر اگلا سوال ہوندہ سی، فرماندے سن کادے واسطے اگیا ہیں؟ جے تے تو اگیا ہے نا شفا واسطے تے دس تو کیڑی بیماری دی شفا ہیں؟ اے اللہ دے نبی نو شان حاصل سی۔ اگر تو اگیا شفا واسطے تے کیڑی بیماری دی شفا ہیں؟ اور اگر تو اگیا خوبصورتی واسطے تے لوگاں نو سکون دین واسطے اگیا تے پھر بڑھ ہور پھل لگے بڑھ جا، اگر تو لوگاں نو تکلیف دین واسطے اگیا تے ختم ہو جا۔ اے رب دے نبی دی بارگاہ وچ کئی مرتبہ پودے کہندے سن کہ اللہ دے نبی اسی ایس واسطے اگیا ہیں، اے ساڈا نام ہے، ایس بیماری واسطے شفا، جدوں تہاڈے وچ کوئی بیمار ہو جائے تے میرے پتے لے کے اس طرح استعمال کرو ٹھیک ہو جائے گا۔ اور رب دے نبی نے بڑی مرتبہ یہ معاملہ کیتا اور روٹیاں مل گئیاں، لیکن ایک آپ نماز پڑھ رہے سن، آپ دے محراب دے سامنے ایک پودا ہو گیا، آپ نے نماز پڑھ کے اندر قریب گئے، قریب جا کے نا آپ نے پوچھا تیرا نام کی؟ انہوں نے کہا جی میرا نام ہے خروبہ۔ اللہ دے نبی نا سن کے حیران ہو گئے تھے، فرمان لگے کیوں آئے ہیں؟ انہوں نے کہا جی میں اس واسطے آیا کہ تہاڈا بیت المقدس یہ بھی ویران ہو جائے گا۔ اینی گل سنی تے رب دے نبی نا جھنجٹ کے فرمایا دا مطلب ہے کہ میری موت دا پیغام آ گیا۔ انہیں پوچھا جی ان دا مطلب کی؟ آپ نے فرمایا بھی میرے ہوندیاں انہوں کوئی ویران کر دے ہو نہیں سکتا، کیونکہ میرے متحد جنات بھی نے، میرے متحد انسان بھی نے، میرے متحد ہوا بھی ہے،
میرے متحد پرندے بھی نے، میرے متحد جانور بھی نے، میرے متحد حیوانات بھی نے، ہر چیز دی اللہ نے تسخیر مینوں عطا فرمائی ہے۔ ان دا مطلب یہ ہے کہ میرا آخری وقت آ گیا۔ انہوں نے کہا جی ٹھیک ہے تسی جو سمجھے ہو۔ آپ نے انہوں کھاڑیا زمین وچوں ایک سائڈ تے کر دیتا اور جنہاں نو آرڈر کیتا کہ بہترین شیشے دا ایک بکسہ بنواؤ، اعلیٰ قسم دا۔ انہوں نے ایک بہترین قسم دا شیشے دا ایک بکسہ بنوایا، اینا کو اچھا جن دے وچ سلیمان علیہ السلام پیغمبر کھڑے ہو سکن۔ اسرائیل آ گئے، اسرائیل نے آ کے پیغمبر دی بارگاہ وچ سلام عرض کیتا اور فرمایا جی بابا جی چلن دا آرڈر آ گیا، میرے نال چلو۔ اللہ دے نبی نے فرمایا تینوں پتہ ہے میں بیت المقدس دی تعمیر کر رہا اور جنات بڑی خبیث قسم دی قوم ہے، اگر میں انہوں چھوڑ دیتا تو انہاں تتر بتر ہو جانا ہے، اگر میں چلا گیا تو انہاں کم نہیں کرنا، تو میں چاہنا کوئی مہلت مل جائے تھوڑی جی تاکہ میں اس تعمیر نو مکمل کر لواں۔ رب کول تے جانا ہی جانا ہے، مینوں جان وچ کوئی مسئلہ نہیں، لیکن یہ ذرا تعمیر مکمل ہو جائے تاکہ اللہ دا گھر مکمل پر جلال قسم دا لوگاں دے سامنے بن جائے، تو میں چاہنا پھر میں جاواں۔ اللہ دے پیغمبر نے گل کی تھی تے سلیمان علیہ السلام دی بارگاہ وچ اسرائیل عرض کر دینے کہ پیغمبر ایسا ہو نہیں سکتا، اللہ دے نبی ایسا ہو نہیں سکتا، جڑا آرڈر میں ہو گیا ہے نا میں تانوں لے کے ہی جانا ہے، لیکن صرف عرض اس واسطے کر رہا مینوں نہیں آرڈر کہ تو جا کے پوچھ، میں جتھے ٹر جاواں واپس کدی آیا خالی نہیں، میں خالی آؤندا میں نہ آواں تو 100 سال بھی نہ آواں۔ 40 سال آپ نے حکومت کی تھی، 250 سال آپ دی عمر ہوئی ہے، کنی عمر؟ اور 40 سال آپ نے حکومت کی تھی، اور 40 سال جڑی حکومت سی وہ بادشاہی والی حکومت سی۔ اللہ اکبر کبیرہ، عروج ویکھو اور بلندی ویکھو اور مقام ویکھو۔ حضور اس واسطے حاضر ہویا کہ اسلام اس واسطے کر رہے ہیں تسی رب دے نبی ہو، عرض اس واسطے کر رہے ہیں رب دے مقرر اول العزم نبیاں وچ تہاڈا شمار ہے، اور لے جانا ضروری ہے کیونکہ موت دا ٹائم آ گیا۔ جویں تسی آرڈر کر دیو، میں نبی ہون دی وجہ تو سارے احترام بجا لا رہا کیونکہ نبیاں دی شان دا اللہ نے مینوں آرڈر فرمایا۔ کنوں پوچھدا آ کے اسرائیل؟ کسے نو بھی نہیں، کائنات کسے نو اسرائیل پوچھدا؟ اے نبی نے جنہاں نو اسرائیل سلام بھی کہہ رہے ہیں اور انہاں نو موت دا پیغام بھی سنا رہے ہیں، تو پھر انہاں دی مرضی دے مطابق لے کے جا رہے ہیں۔ اللہ دے نبی حضرت سلیمان پیغمبر علیہ السلام نے فرمایا چلو کوئی گل نہیں، آپ نے مستری نو بلایا، ایک بہترین عصا یعنی ڈنڈا بنوا لیا، ڈنڈا بنوا کے آپ نے اپنے اس کمرے شیشے والے کمرے نو محراب دے اندر رکھے آؤ۔ اللہ دے نبی اس کمرے دے اندر داخل ہو گئے نے، رب دے نبی نے عصا یعنی ڈنڈے اتے ٹیک لگا لئی اور محراب دیاں دونوں کندیاں نال اس طرح شیشے دے کمرے دے اندر اللہ دے نبی نے اپنی کونیاں لگا دیتیاں۔ پہلے بھی رب دے نبی ہر روز ایک وقت اندر اس محراب دے اندر تشریف لے آوندے نے تے محراب دے اندر آ کے نہ جنات نو آپ ارشاد فرماندے نے جڑا روح گردانی کرے گا سزا دیتی جائے گی، جڑا کوئی گل کرے گا بھسم کر دیتا جائے گا، جلا دیتا جائے گا، محنت نال تسلی نال کام کرو۔ اللہ دے نبی نے نا سارے جنات نو اکٹھا فرما لیا، آپ نے فرمایا میں ایک رب دی عبادت اندر مسلسل مصروف ہون لگا، میں اللہ دی عبادت اندر مسلسل چلا کٹن لگا، میں رب دی عبادت صبح بھی کرانگا شام بھی کرانگا، میں تواڈے نال بولاں گا نہیں تے گل بھی نہیں کرانگا، میں تواڈے ول چہرہ کر کے صرف کھڑا ہوواں گا، عبادت رب دی کرانگا، تواڈے نال گفتگو نہیں ہوے گی، میں مسلسل تانوں ہدایات جاری نہیں کرانگا، روز نہیں دساں گا کی کم کرنا ہے کی نہیں کرنا، بیت المقدس نو انجی تعمیر کرنا ہے جویں میں دس دیتا ہوں، اعلیٰ پتھر تے نوادرات تے ہیرے تے موتی تے جوہرات لیا کر کے اس رب دے گھر تے لگانے نے۔ انہاں عرض کی دی حضور جویں آرڈر کرو گے نا انجی ہوئے گا۔ ادھر ایک عصا مبارک اللہ دے نبی نے بڑا قیمتی بنوا لیا، کمرے دے اندر داخل ہو کر کے جنات وال چہرہ کر کے محراب دے اندر اللہ دے نبی کھڑے ہو گئے،
اسرائیل نو بلایا تے فرمایا لے جا میری روح نکال کے، اور روح نکالن تو بعد اے دھیان رکھنا اللہ دی بارگاہ دے اندر عرضاں کرنیاں جنی دیر تک بیت المقدس تعمیر نہ ہوئے انی دیر تک میرا جسم نیچے نہ گرے، میرا جسم دی حالت انجی برقرار رہے، اے ڈنڈا تے سوٹا تے عصا مبارک انجی قائم و دائم رہے، میرا جسم سہارے تے کھڑا رہے۔ اللہ دے نبی دا اے پیغام رب دی بارگاہ اندر اسرائیل نے جا کے پہنچا دیتا۔ اللہ دے نبی دی روح قفص انصری تو پرواز کر گئی ہے، رب دے نبی ساتھ ٹیک لگا کے کھڑے نے، آزرہ کچہری مصطفیٰ وچ چلیے۔ اللہ نے کنیاں شانہ میرے محبوب نو عطا فرمائیاں نے، اے دروی اسرائیل آئے نے نا، اسرائیل نے میری سرکار دا دروازہ کھٹکھٹایا، دروازہ کھٹکھٹایا تے اندر سیدہ خاتون جنت آئیاں نے، آپ فرمانیاں نے من دکل باب، اے باہر کھڑے ہون والا کون ہے؟ اے کوئی عام بندہ نہیں، اسرائیل ہے، اے کون ہے؟ موت دا فرشتہ ہے، اے جڑا پچھن تو بغیر گھراں وچ داخل ہو جاندا ہے، جڑا محلہ دے اندر جا کے موت دا پیغام لے جاندا ہے، بندے دی روح لے کے چلا جاندا ہے، دیواراں تے محلہ دا انہوں کوئی مسئلہ نہیں، اے اندر چلا جاندا ہے، روح لے کے واپس چلا جاندا ہے، ان دے اگے تاڑے تے بند تے دیواراں تے دروازے کوئی مہنے نہیں رکھ دے۔ اور کچہری مصطفیٰ اندر جدو جزرائیل آئے نے نا، دروازہ کھٹکھٹایا، آواز آئی من دکل باب، انہیں کیا سیدہ میں ایک پینڈو عرابیاں، میں سرکار نو ملنا چاہنا وا، میں حضور دی خیریت دریافت کرنا چاہنا۔ اما جی سیدہ خاتون جنت نے فرمایا چلا جا، کل آمی میرے ابو آرام فرما رہنے، آخری ایام نے میرے آقا دے، آخری ایام نے لجپال محبوب کبریا دے، سرکار آرام فرما رہنے۔ دوسرے دن پھر حاضر خدمت ہویا، پھر سیدہ ملکہ فردوس بری نے پوچھیا کون ہے؟ عرض کردہ ہے میں کل والا پینڈو عرابیاں، حضور نو ملنا چاہنا تے حضور دی زیارت کرنا چاہنا۔ فرمایا چلا جا، کل آمی ابو آرام فرما رہنے۔ پھر تیسرا دن آیا نا، پھر اچانک دروازہ کھٹکیا، والی کونین دی اکھ مبارک کھل گئی ہے، حضور فرماندے نے فاطمہ کون ہے؟ عرض کی تھی سونیا 3 دن ہو گئے نے، ایک عرابی حاضر خدمت ہندے، ایک پینڈو آندہ ہے تے تہاڈی خدمت وچ حاضر ہونا چاہندا ہے۔ سرکار نے سلیٹیاں لیٹیاں اٹھ کے بیٹھ گئے نے، حضور نے تکیے دی ٹیک لگا لئیے، سرکار فرماندے نے بیٹی یہ کوئی عرابی نہیں ہے، اے تے اسرائیل ہے، تیرے حیا دی وجہ تو اندر داخل نہیں ہو رہا، تیرے حیا دی وجہ تو اندر داخل ہوتی اجازت نہیں، تیرے بابے نو اللہ نے انہیاں شانہ عطا کی دیا نے کہ موت فرشتہ بھی اجازت تو بغیر حاضر خدمت نہیں ہوندا۔ پھر اجازت ہوئی تے جبریل آئے نے نا، جبریل نے آ کے سونے دی خدمت سلام عرض کیتے لاجپالا 3 دن ہو گئے نے، اسرائیل دروازے تے چوکی دار بن کے کھڑا ہے، آقا ڈروے تے اسرائیل حاضر ہونا چاہتا ہے۔ میرے آقا نے پھر حاضر خدمت کیتا، پھر اسرائیل نے عرض کیتی ان اللہ یقرئک السلام، اللہ عرشاں والا رب تانوں سلام کہہ رہا ہے، سونیا رب سلام کہہ رہا ہے، اور اللہ فرما رہا ہے میرے محبوب نو میرا میسج دے دے، میرا پیغام دے دے کہ میرا محبوب آنا چاہتا ہے تے آ جائے، رہنا چاہتا ہے تے رہ لوے۔ سبحان اللہ، میں قربان جاواں شان دے کو نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، جنہوں آنگا ہے میرے کو پڑھ لوے نال مل کے پڑھے، جیڑا بندہ گونگا ہے معافی ہے، جنہیں نہیں پڑھنا معافی ہے، جیڑا محبت نال عشق مصطفیٰ وچ بیٹھا ہے پڑھے، وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا
منك لم تركت عين وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے حسینوں میں کہ محبوب خدا ٹھہرے دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا وہ نبیوں میں امام الانبیاء ٹھہرے حسینوں میں حسین ہے